نظري النصر أجعل طريقه أولى الكعب إلى الله حاجتي إليه وفري كل أشهد أن لا إله إلا الله يا الله يا قهرت قهرت بالقهر والقهر في قهر في قهر الظلمات الشديد أنت القاهر الجبار المنتقم القوي الذي لا جدال أفوض أمري إلى الله إن الله وسيع مالک آج دی رات دا صدقہ تمام آدمی دی مکان قبول فرما بانیان لائے پرجوش خرچ اخراجات محنت قبول فرما 10 دن دی محنت ماتمیان دا قدم قدم دی ماتم کرنا قبول فرما اس دے وزن جتنے مومنین نے میرے ذمہ دعائیں لگائی ہیں مالک انہیں دعاؤں مستیاب فرما ناظم منبر کربلا شام کی زباری واسطے دعا منگی ہے مالک کو زیارت نصیب فرما ساڑھے مرن تو پہلے سب 14 معصومین دا زوال بنا ساڑھے 12 ہادی دا جلد ظہور فرما دنیا کے آگے دنیا کو روشن منور فرمائیں جتنی بھی حاجتاں مومن رکھ کے آئیں انہوں نے حاجتاں پوری عطا فرما کیونکہ ان دروازے تو علاوہ کوئی اور دروازہ نہیں جتنے اسی استغاثہ کریے انتظامیہ اور سکاؤٹ والے بھی یہ محنت مشن حصہ لا رہے ہیں مالک انہیں بھی نوکری قبول اور مقبول فرما تمام جوانوں بزرگوں نے ٹولایا قبول اور مقبول فرما دعا پہ منگتے ہیں ساری ہر دعا قبول فرما جنہی دعا کو منظور ہو جنہی رضا تے تو سے راضی ہو مریے حسین شن کر دے دعا جانی کر دے رب صلی علی محمد وآل محمد وآل جل اذان بھی ختم ہو جائے ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اونچی صلوات وعلی الطیبین الطاہرین المعصومین المنتجابین الامیر الصلاة والسلام على حسن المسموم وحسين
भेणी दही को बिरा या सुल्तान साबरीन गाने बनदे सिर पैंदे आलमरेन न पुतार कहीं दे होंदा बठ जीवन ओ प्यो मादा जंद पुत्र मरन परनीद कदर जानो मेहंदी आने गाने बगदे सहरे पैदे शाला मरन ना पुतार कहीं दे होंदा बठ जीवना ओ प्यो मादा जंद पुत्र मरन परनीद बुजुर्गा दिन हार कहंदी निभवंदी है ते नहीं निभदे झाट भेणी दे वाह किस्मत करबला दे जमाना दी अलान हो गई है बहुत बड़ा औखा टाइम है करबला दे मैदान ई वेले हुसैन खैमे च मस्तूरात दी तवक्कल लेके आदा वदे तो आपको लख सलाम है हर माँ पुत्र को आदि खड़िए अकबर सब तो पहले तेरी लाश आवे कासिम दिमाग खड़ी आदि है कासिम सब तो पहले तेरी लाश आवे करबला दे मैदान में जितने खैमे लगे हुए अल्लाह घिन मने तो मौला देखो करबला दिखावी पहले पहले खैमे ही मौला अब्बास था अब्बास दा खैमे ना पहला ये अब्बास वाले खैमे दे सामने दरवाजे दे सामने एक पासों जनाब अब्बास है बे पासे जनाब अकबर है थोड़ी जी आवाज़ थोड़ा करो गूंजे ना एक पासे अकबर बे पासे अब्बास अब्बास मौला देखे दिन अकबर कल सुबह हो सी करबला दे मैदान च पहले पहले मैं वैसा अब्बास आदन मैं पहले वैसा अकबर सामने वाला देखे दे चाचा तू है मेरे बाबे दी कमर दा जोर चाचा तू करबला दे मैदान च पहले ना जावी मेरे बाबे दी कमर टुट वैसी मैं करबला दे मैदान में सुबह पहले पहले वैसा अब्बास दे अकबर तू है हुसैन दियां अखियां दा नूर अजन चाचा ते भतीजा गल पे कर देन ते आधे जनाब कासिम आखड़न ते कासिम देख के दे चाचा तेरे वंजन नाल मेरे चाचे दी कमर टुट दी अकबर दे वंजन नाल अखियां दा नूर मुकदे रो के दे मैं हां यतीम ते बेवारिस अल्लाह जाने किड़े ख्याल है बैठे रहो कासिम आते मैं हाँ यतीम ते बेवारिस मेरे वंजन नाल ना हुसैन दी कमर त्रुटसी ना अखियां दा नूर मुकसी हुण जेड़े जवान बैठे हो ना ये लफ्ज सलाब कासिम आखे हुसैन बादशाह इवें कासिम दा सर चौंके आदम कासिम ये गल्लां काहे सिखाया ने कि तू बेवारिस है तेरे वारिस में हुसैन कासिम ये गाली काहे सिखाईयां नहीं तक माँ अंदर बुलाए जनाब कासिम खैमे च लगे हर माँ पुत्रा को तैयार भी कर दिए और जुमला औखा है जनाब कासिम दी माँ के कासिम कल तय सुबह होनी है मैदान जावना है ते सब तो पहले तेरी लाश आवे सब तो पहले तेरी लाश आवे उस वेले कासिम देख के दे अम्मा लाश होसी ते आसी जेड़े समझ गए हो लाश हो सकता हर की चाचा लाशा चासी मेरी लाश ना आसी
میں نے ملے خدا سے انشاءاللہ شبیہ آسی امان کہیں دی لاشاں حسین بادشاہ چاہتے آسی نا میری لاش نہ ہو سی دنڑی چاہتے آسی اور صبح دن چڑھیا اکبر دی لاش آئی اجاں بی بیاں اکبر کو بھی رون دیں رونا لے اکبر دی ماں سامنے والی ہیں دیکھ کیا دی ہیں قاسم اکبر دی لاش آ گئی ہے تو وجہ جیندہ ہے بندے ماجمین آندے راسن تھوڑا ذہن ختم نہ ہوئے دیکھنا میں لوئے ہیں قاسم اکبر دی لاش تا آ گئی ہے میں نے تینو راتی آنکھ آئی نا جو قاسم سب تو پہلے تیری لاش آوے قاسم تو جینا ہے اکبر دی لاش آ گئی ہے رونا لے جی میں جو حسین مٹی تے گوڑیاں دے بھار اکبر کو روندہ بیٹھا ہا قاسم دی ماں نے قاسم دا بازو نہ پے آدھی آتے کو میں جو اجازت گھنا دینی ہاں تک میں آپ پورے نہیں ہاں جناب حسین دے کول جناب قاسم دی ماں کھڑی بھجائی کو اندر اٹھے حسین بادشاہ تونے جو اکبر دی لاش چاہ کے آیا بیٹھا ہی نا حسین اٹھی کھڑن بھجائی دا استقبال کیتا استقبال کر کے آدھن بھجائی میں کی میں آیا میں کو آپ چاہ کھوا میں تورے خیمے چ لگا ہوا بی بی دے غرض نالے آدھے رہنن میں غرض گھنا ہاں منت لا قاسم دے بازو تے لکھی ہوئی تحریر 11 سال پہلے حسن لکھ دیا ذرا کھول دے پڑھنا 11 سال دے بعد پھرا دی تحریر لکھی ہوئی لٹھیس ہاں نلیس چمیس رو کے کھڑا دے قاسم نے ماں اگر میرے بھرا دی لکھی ہوئی تحریر میں کوئی یاد دے وہی ہے وقت کچھ حسرت میں دی بھی ہے گھوٹ تو بڑا ٹریندا میں ہاں گھوٹ تو بڑا ٹریندا میں ہاں اللہ جانے قاسم کی تو داد بھائیجن قاسم نے ماں داد علی صندوق چاہی ودی ہے قاسم دے کپڑے زیب تان کی تنس قاسم کو کپڑے پوائنس مہندی چاہ کے ہر بیبیاں دے کو لئیے کہیں ملے ہوں خیمے دے کول بندیے کہیں ملے ہوں خیمے دے کول بندیے دیکھ کیا دی میں لاونی ہے قاسم کو مہندی تو مہندی لوئی دیئے پانی نال پانی تا میرے کلو ہے کوئی نا اس ویلے آلیہ سین آدھی قاسم دی ماں بھر جائیے ماں میں کورے میں لوئے دیا رومن علیہ علیہ دا حجر چاہ بیٹھئے ای انداز نال رو رو کے آدھی اکھیاں میں تو آلی منت کریں نیا واسف پو ہو قاسم دی مہندی لوئیج پوئے آجر کمال اللہ میں قاسم کو لاؤنی ہے مہندی سگن کیتے نے پتہ نہیں کہیں بننے گانا کہیں قاسم کو تیار کیتے قاسم نہیں قاسم دا جنازہ ودہ ٹھوڑ دے ترائے جوان جڑے حسین بادشاہ آپ گھوڑے تے چڑھائیں ایک محمد بھی آن تیسرا ہے جناب قاسم حسین بادشاہ آپ گھوڑے تے روانہ کیتے آپ چڑھائے سے ونیو لال اللہ دھے والے صبح ہو گئی ہے جن دی انتظار ہی تو کو انتظار ختم ہو گئی ہے ہونے آونی قاسم دے سگنہ دی مہندی جوانہ کو حسرت ہے سال دی تے جوان جوانی ماتم کریں تے ہر ماں پتروں کو سہرہ بھی پہن تے گانے بن دیئے آنکھوں نہ چا قاسم دی ماں تے اپنا نصیب ہے جڑی پردے چا آ گئی اسی ہر جات مکان جھلن واسطے رومن علیہ جناب قاسم کو حسین تو رہے قاسم نہیں قاسم دا جنازہ ودہ ٹر دے کوئی بھی قرآن پڑھ دیئے کوئی بھی یاسین دی تلاوت کر دیئے قاسم میدان اچ گئے ارزق حرام زادہ یا چارے پترے نال ای حرام زادہ نے پہلا پتر جناب قاسم دا مقابلے چ بھیجے قاسم نے فنار سکر کیتے وقت دوجا پتر بھیجے جناب قاسم نے فنار کیتے جنہ ترائیے پتر چارے پتر فنار ہو گئے نہ ہی حرام زادے کو جلال ہے انہوں ایک خیمہ دے اپنے جو نکلے انہوں عباس دے نگاہ پہ یہ حسین دے قدمہ پہ ہاتھ لا کے دے سردار ہونتا اجازت دے اور دیکھو حرام زادہ پیان دے جائیں دے ہزار نال کلہ لڑ دے تے میرا قاسم ہے 13 سال دا حسین فرمائے نے لڑن دی اجازت نہیں اگر کچھ آدھیں تا قاسم کو آگ غازی ٹھگے تے آچڑے دے کیا دے قاسم گھوڑا سجے موڑ قاسم سجے موڑ ہے وقت گھوڑا کھبے موڑ قاسم کھبے موڑ ہے اور اچھل کے وار کر قاسم اچھل کے وار کیتے ارزق حرام زادی کو فنار ستر کیتے رومن علیہ جنا ارزق حرام زادہ فنار تھے نا ان ظالمہ فوجوں کو حکم دیتے جلدی کرو پتھر چاہو تے قاسم کو زین کو لاؤ
پہلے پتھر مارنے شروع کیتے نے ایک ظالم نے ایہو جیاں وار کیتے جڑا زین تے ہا تا قاسم ہا زمین تے ہے تا تقسیم ہو گئے واہ جڑا زین تے ہا تا قاسم ہا زمین تے تقسیم ہو گئے پہلا شہید کربلا دا جڑے لاندی جاتے آدھے اماں میں لاندا پیا اماں میں لاندا پیا قاسم دا لانا جناب حسین دا خیمے چ ٹرنا قاسم نے یہ ہوئے وین کیتے کربلا دی دھرتی ہلیے لاندی جاتے آکے سیدہ دے یتیم نواز یتیم سمجھ کے یتے لاش یتیم تے آوان رو رو کے پیا دے یتیم نواز یتیم سمجھ کے اتے لاش یتیم تے آوان سیدہ دیتے کو واسطہ یک بار آئیو یس گردہ میری تہاں تو لہناک ولاوان سیدہ دیتے کو واسطہ یک بار اصغردہ میری لاتا تو لہناک ولاوان حسین قدم چیندائے یتیم دے دائے قاسم خیر دائے لاندہ کیوں نے روک پیادے چاچا میڈے پھاس گئے پیر اور رکھا باں وچوا آزین دوڑے تلہوان ایک واری امڑی میں کندے تکینے میری لاش خیمہ ویت چاوان ہون دون دے ہوتا دیکھنے میں روئے کربلا دی دھرتی کو یلدی ہے قاسم دلین بلند ہوئے حسین تو دے آنن درون دے آنن اللہ گواہ کسی شہر نے بڑا سونا باندھ لکھا ہے چلو حسین کربلا دی دھرتی پہ قدم رکھا ہے روان آلے حسین سجے دے دائے حسین کھبے دے دائے میں تائیں میں آدرانا اور شبیر دے پہنچان تو پہلے بھاج گئے ہن لاش تے گھوڑے آئیو یاد ہے راوی اور چان قاسم دے نائن سلامت جوڑے اللہ مان جوانی مانے حسین مولا میدان چاہے جنا کربلا دے میدان چاہے سیدہ دے قاسم میں کو جواب دے چاچا گلین دے ودئی کوئی ٹکڑا کی تھاؤں چو دیا دے چاچا میں اتھلتا ہویا کوئی ٹکڑا کی تھاؤں چو دیا چاچا میں اتھلتا ہویا ہون دون دے تریکہ میں دوئے کربلا دا غریب ہے ای انداز نال پہلے پہلے کپڑا بچھائے سے چادر بھی چاہیے بھائی جان جتھاں بلین دے اتھوں قاسم جواب دیں دے ہون دیکھنا میرے جوانی مانے جڑے قاسم دی شہادت سن کے رون دے ہو اللہ گواہ حسین کوئی ٹکڑا چین دے اور چادر درک چھڑیں دے وقت ٹکڑا چین دے چادر درک چھڑیں دے حسین دے میری ٹیکسی آپ ہو جانے جرا میں ایک ٹکڑا چینا دو ٹکڑے چینا میں آکھے کانے روگ پیا دے تیڑا ویر حسن آئے ویرون نالے آیا بکیاں چھوڑے سیادہ دے میں تیرا حسن ویرا او میں قاسم دی لاش جمع بنایا ٹکڑے چائنے سے ٹکڑے چاہ کے بھائی جانی انداز نال ہاں نلیو دے ایک قاسم دی کرنی حسین سال کرے کے چاہ کے ٹر بھر جلا حسین چاہ کے ٹر بھر میں تہیں یاد رانا ہے کہ کوئی ظالمان کوئی تیر مریندا کوئی تلوار مریندا حسین قاسم دی گرنی بچے دے حسین میدان جائے قاسم دی ماں گوھر لئیے آدھیے کیا میں نے پتر وفا نہیں کی تھی قاسم کو دفن کر رہے ہیں دفن دا نام آئے میرا مولا باندھا باندھا مٹی دے بیٹھائی روک پیاد چھے دفن دے قابل ہائیو لاشیوں دی آندہ پانوے چمائیں دفنائے سیادہ دے ایو قاسم ہے تے کو گھنی آیا
باقی بن گئی خاک شفائے روگ پیاں دے کول لاش دا میں کو ہاں یاد ملیا ہے پونے پھریاں ویت سہرائے روان آلے اور روندے تے دیکھنا میں دوئے قاسم نگرنی چاہیے قاسم دی ماں ای انداز نہ ہاں نہ لیندی گنڈی کو ہاتھ نہیں لیندی کہیں والے سجے ہاتھ مریں دیئے کہیں والے کھبے ہاتھ مریں دیئے فیضا دیئے میں کو میرا ساتھ قاسم دی ماں کیا تھی کی آئی آدھیے جیندہ 13 سال دا جوان مرونیو ماں کو اکھیاں تو کوئی شے نظر نہیں آگا آدھیے مینہ دلا میں تو قاسم دی لاش دول دیو والے فیضا ہاتھ گنڈی تے رکھوائے آدھیے یہ قاسم دی لاش آئی رو کے آدھیے ہائے اماں جینی نصیران دی دا پتہ ہے نہ پوادی دا پتہ ہے میں نو پتہ نہیں قاسم دی سران دی کینو ہے پوان دی کینو ہے روان آلے قاسم دی ماں رون دی بیٹھی ہے رو رو کے بیٹھی آدھی ہے میں گنڈی کھلے نہیں آؤ کوئی ٹکڑا چین دیئے وقت ہاں نہ لین دیئے وقت پیا ٹکڑا چین دیئے ہاں نہ لین دیئے روان آلے فضا دیئے قاسم دی ماں کے بیٹھی کریں دیئے رو کے بیٹھی آدھی ہے بیٹھی بارے دو لین دیئے ہائے چہرے دے محبت ردا چمدی حامی بی بی آدھی پر نہیں لب دے رخسار قاسم دے میں دٹھے ہیں بارگ تمامی روک بی بی آدھی میں کو نہیں لب دا او میں کو نہیں لب دا او میں کو نہیں لب دا ہاتھ گانے والا سگانے والا سگن تو کریں دے جنی بھیڑ ہوئے کہنو بابا اللہ گواہ رونی بیٹھی ہے اٹھی جاگ وے سہریاں والے کوئی خیر دی خبر سناوے اٹھی جاگ وے سہریاں والے کوئی خیر دی خبر سناوے روگ بھی بھی آدھی تیڑے سیرے ریتے چل گئے آنی گانا واپس لاوے اللہ گواہ رونا لے قاسم دی بن رہی ہے رودی بیٹھی ہے رو کے آدھی ہے تو امیر دا پتری امیر جو ہے تے کو ملانے غریب دی آئی ہے میں دے پہ سامرے مارے گئے تے کو ملانے پیراوا موئی آئی ہے تے کو ملانے پیراوا موئی آئی ہے روگ کھڑی آدھی ہے آج پتلی ہوندہ کوئی قاسم دا ماتم حسین مولوتی سب جو سنا جن قاسم گیا مولوتی سب جو سنا جن قاسم گیا مومنوتی سب جو سلامی جن قاسم دیا جن قاسم